دوسرا جمعہ اور جمعے والے دن اسی جمعے دی ہی گفتگو کرنی ہوندی ہے۔ جمعے والے دن جمعے دی اہمیت کی ہے دین اسلام دے اندر، جمعہ کی چیز ہے، جمعے دی نماز دے کی اہمیت ہے، کس طرح جمعے چاہنا چاہیے، جمعے والے دن کیڑے کیڑے اعمال نے جڑے کرنے چاہیے نے، پھر مسجد دے آداب، خطبہ جمعہ دے آداب۔ اور ہن اسی اس جگہ تے پہنچے دے ہاں کہ امام عربی دے اندر جڑا خطبہ دیندا ہے یا کھڑا ہو کے دیندا ہے، جدے وچ ایک بار بیٹھدا بھی ہے، اس خطبے دے اندر امام لوگاں نوں کی نصیحت کردا ہے۔ اور اس سلسلے دے اندر ایک آیت پاک جڑی ہر جمعے دے خطبے چ پڑھی جاندی ہے، ان اللہ یامر بالعدل والاحسان وایتاء ذی القربى وینہی عن الفحشاء والمنکر والبغی یعظکم لعلکم تذکرون۔ اس آیت دا بیان سی، بیان تسی جڑا سندے ہوئے نہ میرے ذہن چ اینی گل ہوندی ہے نہ تواڈے ذہن چ، لیکن تسی یقین کرو کہ اے بیان تہاڈا جڑا فروغ ٹیپ کر کے تے بھیجدا ہے، باہر دے ملکاں چ بھی لوگ اس بیان نوں سنتے گئے اور مینوں وائس میسجاں اور ٹیلی فون دے ذریعے کہندے نے کہ مثلا ایک انجینئر ہے، وہ سعودی عرب چ فون آیا، بال بچے سمیت رہندا اتھے، تے انہیں کہا کہ سعودیہ دے وچ اسی جمعے بھی پڑھنے ہیں، مسیتاں چ بھی جانے ہیں، لیکن سانوں پنجابی یا اردو دے اندر کوئی چیز پتہ نہیں چلدی۔ تہاڈا کوئی اللہ دا بندہ صبح دا درس اور جمعہ سانوں کھلدا ہے تے میں اپنے بچیاں نوں بھی انج بٹھا لینا تے بیوی نوں بٹھانا تے تہاڈا جڑا درس ہے نا پورے دا پورا اسی سننے ہیں روزانہ۔ ایک بندے دا کل فون آیا دا سی، وہ ساڈے پنڈ دا ہی ہے، اتھے کام کردا سعودیہ چ، وہ کہندا سی پیا کہ میں ہر روز باقاعدگی نال تہاڈا درس سننا تے مینوں انج ہی ہوندا ہے جے میں اپنے پنڈ ہی بیٹھا نا تے اسی طرح محفل لگی رہی ہے، لوگ دوالے بیٹھے دے نے اور بڑے توجہ نال سنتے پے۔ ساریاں اس طرح ہور بھی بڑے میسیجز نے تے وہ میرے اور تہاڈے سب واسطے آخرت دے وچ نجات دا انشاءاللہ ذریعہ بنے گا۔ تے اے جڑا درس و تدریس ہے نا، اینوں لوگ ترسدے نے کئی بار، کیونکہ تسی ساری ساری رات محفلاں دیکھ لو، پوری رات ایک چیز بندے دے پلے نہیں پیندی۔ اسی انشاءاللہ گل کرنی سیدھی سیدھی دین دی۔ اس سلسلے دے اندر جمعے والے دن دی جڑی آیت ہے نا، ایدا تانوں میں پچھلے جمعے ان اللہ یامر بالعدل، اللہ حکم دیتا ہے، اللہ دا حکم دا مطلب تسی سمجھدے ہو نا کہ اودے تو گاں پیچھے ہون دی گنجائش نہیں ہوندی۔ حکم دیتا ہے کہ تم عدل کیا کرو، اور عدل دے حوالے دے نال جڑی گفتگو ہوئی سی، وہ دے اندر گھراں دے جھگڑے بھی آ گئے سن، اپنی بیویاں دے نال برا سلوک، سس نو دے جھگڑے، ماں اور بیوی دے درمیان جڑی رفڑ پیا رہے ساڈے گھراں چ، او دا تذکرہ ہے۔ مینوں کچھ نوجواناں نے کہا یار کتے ساڈیاں ماواں نوں بھی ایک گل سنا چھڑو نا جڑی اج سنائی جے، تے ساڈی زندگی آسان ہو جائے گھراں دے اندر۔ اے وقت جڑے پے دے نے دین اسلام تے عمل نہیں نہ کردے اسی، اسے وجہ نال اے وقت پے نے۔ تے پہلی بات یہ ہے کہ امام عربی خطبے چ لوگاں نوں کہندا ہے کہ اللہ تعالیٰ تمہیں حکم دیتا ہے کہ تم اپنی زندگی میں عدل کا رویہ اختیار کرو، میانہ روی اختیار کرو، انصاف سے کام لو۔ دوسری گل ہے والاحسان، اور اپنی زندگی میں احسان کا رویہ اختیار کرو۔ احسان اینوں پنجابی چ اسی سان کہنے ہیں، جی سان کر، تو کو میرے تے سان کیتا ہے، عام لفظ ہے ساڈا، لیکن عربی دے اندر یہ دے مطلب دے اندر کچھ فرق ہے۔ سان جنوں اسی کہنے ہیں، انہوں قرآن شریف دے اندر کہا جاندہ من، جویں قرآن چ آیا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا، مومنین پر اللہ نے احسان کیا، من اللہ، اللہ نے احسان کیا کہ ان میں ایک اللہ نے رسول بھیج دیا، اے احسان اللہ تعالیٰ نے کیا۔ پھر اسی طرح ہی کیا کہ لا تبطلوا صدقاتکم بالمن والاذی، تسی جڑا صدقہ لوکاں نوں دیندے ہو اونوں باطل نہ کر لیا کرو مگروں سان جتا کے کہ میں تینوں فلانے ویلے اے چیز دتی سی۔ تے عربی دے وچ قرآن مجید دے وچ جڑا سان اسیں سمجھنے ہیں نا، او دے واسطے لفظ ہے من، لیکن اے جڑا احسان ہے نا،
ਇਹਦਾ ਮਤਲਬ ਥੋੜਾ ਜਿਹਾ ਅਰਬੀ 'ਚ ਹੋਰ ਹੈ, ਜਿਹਦਾ ਸਾਨੂੰ ਹੁਕਮ ਹੈ, ਆਰਡਰ ਹੈ ਹਰ ਜੁਮੇ ਕਿ ਤੁਸੀਂ ਇਹ ਕੰਮ ਕਰਨਾ। एहसान की तारीफ इंशाल्लाह अगले जुमे ज़्यादा बयान होएगी। अज मैं सिर्फ एक हदीसे पाक तुहाडे सामने रखना जिहदे अंदर एहसान की तारीफ खुद नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने समझाई है और पूछी है जिबरील अलैहिस्सलातु वस्सलाम ने, तो उन्होंने हदीस नूं मैं बयान कर जाना। ये हदीस कोई आम हदीस नहीं है, ये दीन इस्लाम के अंदर इस्लामी तालीमात और सुन्नत रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम का निचोड़ है और इस हदीस नूं जानना हर मुसलमान वास्ते जरूरी है, क्योंकि इहदे अंदर दीन दी ऐसियां तालीमात ने जिन्हां नूं लोग आम तौर पर पुछदे नहीं। इस वास्ते जिबरील अलैहिस्सलाम ने पुछियां ताकि लोगों नूं पता चल जाए कि ये चीज़ां की ने। हज़रत उमर रजी अल्लाह तआला अन्हु जिहड़े मशहूर साहबी और खलीफा दोम ने, वो कहंदे ने कि एक दिन नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी मजलिस दे अंदर असीं इस तरह बैठे दे सां कि एक शख्स जिहड़ा वो आ गया। वो हैरानी की बात यह सी कि उन्होंने साडे चों कोई बंदा नहीं सी जानदा, कोई अजनबी सी। ते दूसरी हैरानी की बात यह सी कि वो बड़ा साफ सुथरा सोहने कपड़े पाए दे, नहाता धोता दा, वाल वाए दे, ते इंतहाई हसीन और जमील शख्स सी। असीं सारे हैरान हो गए कि अगर तो नहाता धोता दा फिर तो साडे पिंड दा होना चाहिए सी कि जे कोई मुसाफर है दूरों आया तो फिर इस तरह मिट्टी घट्टा इहदे ते पिया दा होना चाहिए सी। ये साडे पिंड दा भी नहीं, आया भी कितों दूरों है और मिट्टी घट्टा भी नहीं पिया दा, एडा सोहना नहाता धोता दा आके बह गया। बहरहाल कहते हैं हज़रत उमर के साडे देखते ही नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम आके बह गया और अपने जिहड़े गोडे सन जिवें अतहियात च बहीदा इंज बैठा और नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे गोडियां दे नाल गोडे जोड़ के ते उन्हें सवाल किया कि या रसूल अल्लाह अखबिरनी मल ईमान मल इस्लाम, मुझे बताइए कि इस्लाम क्या है, मुझे बताइए इस्लाम क्या है। सारे लोग सुनन लग पे कि सवाल किया अजनबी ने, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम हुण जवाब देंगे। आपने फरमाया कि इस्लाम ये है कि तू कहे ला इलाहा इल्लल्लाह मुहम्मद रसूलुल्लाह, पहली बात। फिर तू नमाज को कायम करे, फिर तू ज़कात दे, रमज़ान के रोज़े रखे और अगर तुझ में ताकत है तो तू हज करे। इस्लाम की तारीफ नबी पाक ने, सानू भी कोई पूछे यार इस्लाम की है, असीं की दसांगे किसी नूं। ਇਹ चीज़ां ऐसियां ना जिहड़ियां हर मुसलमान नूं पता होणियां चाहीदियां। हर चीज़ असीं जाणने, लेकिन अगर सानू कोई पुछ पए यार इस्लाम की है, असीं सुमन नबी पाक ने यह आखिरी जमाने की गल है मदीने च जदों नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम की इस दुनिया को पर्दा फरमान थोड़ा अरसा रह गया था। तो आपने फरमाया कि इस्लाम ये है कि तू गवाही दे ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह, तू नमाज को कायम करे, तू ज़कात दे, तू रमज़ान के रोज़े रखे और अगर तुझ में ताकत हो तो तू हज करे। इस्लाम के अरकान नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने बयान फरमाया। फिर उस शख्स ने सवाल किया, अच्छा हुण कोई बंदा भी पछाणदा नहीं कि कौन है, कि मुझे बताइए ईमान क्या है। पहला की सी इस्लाम, दूसरा सवाल ईमान क्या चीज़ है। तो आप अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कि ईमान ये है कि तू यकीन रखे कि अल्लाह है, अल्लाह के फरिश्ते हैं, अल्लाह की किताबें हैं और अल्लाह के नबी हैं, और तू ये यकीन रखे कि एक दिन ये दुनिया ख़त्म हो जाएगी और आखिरी दिन आएगा क़यामत का, और वल कद्र खैर ही व शर्र ही, और तू यकीन रखे कि अच्छी या बुरी तकदीर अल्लाह की तरफ से आती है। यह दूसरा सवाल का जवाब हम सानू भी नाल पता लगना चाहिए कि अगर कोई पूछे इस्लाम की है तो असीं वो 5 चीज़ां गिनवावांगे, अगर कोई के ईमान की है तो फिर अल्लाह पर ईमान, फरिश्तों पर ईमान, किताबों पर ईमान, अल्लाह के रसूलों पर ईमान और आखिरी दिन पर ईमान और अच्छी और बुरी तकदीर पर ईमान। यह ईमानियात है। पहला की सी इस्लाम। यह जो 2 सवाल हो गए थे उस बंदे ने कहा कि आपने सच फरमाया। असीं फिर हैरान होए कि खुद ही सवाल पूछता है तो आप ही कहता है कि सच फरमाया था, मैंने खुद पहले भी पता ना। तीसरा सवाल उन्हें जड़ा किया ना वो साडे इस मौजू के मुतल्लक है। तीसरा सवाल उन्हें कहता कि या रसूल अल्लाह मुझे बताइए कि एहसान क्या चीज़ है, एहसान किसे कहते हैं। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने जवाब के अंदर इरशाद फरमाया कि एहसान ये है अन ताबुदल्लाह का अन्नका तराहू, कि तू अल्लाह की इबादत इस तरह करे का अन्नका तराहू, कि तू अल्लाह को देख रहा है। इबादत सिर्फ ऐनी की नहीं है नमाज, इबादत पूरी जिंदगी है। रोटी कमांदा पिया, मजदूरी करता पिया हक हलाल दी, वो भी इबादत है। कोई भी तू काम करें
تے تو یہ ذہن چ رکھ کے میں پہلی خوبی تر یہ ہونی چاہیے کہ میں اللہ کو دیکھ رہا ہوں. فَإِن لَمْ تَكُن، اگر تو یہ نہیں کر سکتا کہ میں اللہ نو دیکھ رہا، اللہ نو کون دیکھ سکتا؟ ایک تصور ہی بننا نا ذہن دے وچ، ایک اپنی مضبوط ارادہ ہی بننا کہ اللہ تعالیٰ نو میں دیکھنا جی ہے جی میں اللہ میرے سامنے ہے. لیکن ظاہر ہے ہر انسان تو یہ نہیں سوچ سکتا. پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اس سائل نو جواب دیتا کہ اگر تو ایسا نہیں سوچ سکتا کہ تو اللہ کو دیکھ رہا ہے تو پھر یہ ضرور سوچا کر کہ اللہ تجھے دیکھ رہا ہے. جدوں تو عبادت کرے، نماز پڑھے، روزہ رکھے، حج زکات کریں، محنت مزدوری کریں، اپنے بال بچے دا پیٹ پالے، دنیا دا کوئی کام ایسا کریں، یہ سب عبادتاں ہی ہیں. تے تو پہلا اے ذہن چ رکھی کہ اللہ نو میں دیکھنا پہ، اللہ میرے سامنے ہے. اگر ایکڑا تصور نہیں بجدا تے پھر اے ضرور بجنا چاہیے کہ اللہ تعالیٰ مجھے دیکھ رہا ہے. انہیں پھر کہا جناب سچی گل کی ہے، تسی سچ فرمایا. پھر لوگ حیران ہوئے، چنگا بندہ ہے، آپ ہی سوال پوچھتا ہے اور آپ ہی جواب دیتا ہے. اگلا سوال انہیں کیتا کہ اے اللہ کے رسول مجھے بتائیے قیامت کب آئے گی؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے یہ جواب فرمایا کہ جس سے سوال کیا جا رہا ہے، عربی دے الفاظ ہیں جنہیں جس سے سوال کیا جاتا ہے وہ سوال کرنے والے کے جتنا ہی جانتا ہے. یعنی قیامت دا نہ تنوں پتا نہ منوں پتا کدوں آئے گی. یہ اللہ تعالیٰ نے کسی نے نہیں دسیا کہ قیامت. تو جواب آپ نے انج دیتا کہ سوال کرنے والے دے نالوں جہدے کولوں سوال کیتا وہ زیادہ نہیں جانتا، ایکو جتنا حساب کتاب ہے. اچھا پھر انہیں اگلا سوال کر دیتا کہ چلو اگر یہ نہیں پتا قیامت کدوں آئے گی تو مینوں وہ دیاں کچھ نشانیاں دس دے، قیامت دیاں کچھ نشانیاں دس دے. ہاں ہاں اے میں دسنا. تو آپ نے جڑیاں نشانیاں دسیاں بڑیاں دو سن. پہلا آپ نے فرمایا کہ قیامت کی پہلی نشانی یہ ہے کہ نوکرانی اپنی مالکہ کو پیدا کرے گی، جمے گی. یعنی نوکرانی ہے جڑی وہ اپنی تلد النساء ربتہا، وہ اپنی ماں کو پیدا کرے گی. یعنی سمجھو بیٹی ماں نو جمے گی. مطلب یہ سی کہ قیامت دے قریب اولاداں اینیاں کہ نافرمان ہو جان گیاں کہ وہ انج لوگ دیکھن گے جویں اولاد جڑی ہے وہ ماں دی حاکم ہے. دھی جڑی عام طور تے دب کے رہندی ہے، لوگاں گھر دے اندر برداشت کردی ہے، صبر کردی ہے، وہ دھی پھر ایسے ہو جائے گی کہ جویں ماں دے اوتے حکم چلائے گی. تے دیکھنے والا انج ہی سمجھے گا جویں ماں جڑی ہے وہ نوکرانی ہے تے دھی جڑی ہے دی مالک ہے. ٹھیک ہے، اج یہ نشانی پوری ہو گئی دی ہے. جو کچھ تسی دیکھدے پے ہو ماواں اگے لائی دیاں نے کڑیاں نے، اور کڑیاں ٹوں ٹاں نہیں گھر چ ہون دندیاں پیاں، اور جو مرضی وہ کردیاں نے. کوئی انہاں نوں ہر گھر چ نہیں ہے، لیکن نشانی قیامت دی پوری ہو گئی دی ہے. دوسری نشانی آپ نے یہ فرمائی کہ دوسری نشانی یہ ہے ننگے پیر پھرنے والے، ننگے بدن، جی بے سر و سامان، بکریاں چرانے والے بدو، یہ لوگ اتنے امیر ہو جائیں گے کہ بڑی بلڈنگیں بنائیں گے اور ایک دوسرے پر فخر کریں گے. میری بلڈنگ اونچی ہے، وہ کہے گا میری بلڈنگ اونچی ہے. پھر انہیں سوال کون یہ لوگ ہوگا؟ یہ عرب کے لوگ ہوں گے. جی ہوں سب ہے نا یو اے ای دے اندر، دبئی دے اندر ایک عالم دین کہہ رہا سی کہ میں گیا تے انہوں نے ایک بلڈنگ جڑی سی نا چنگی بھلی ٹھانی شروع کی تھی. میں آخیا کہ بلڈنگ شہر دے ٹھان دی کی ضرورت سی، ایڈی پیاری بلڈنگ ہے. انہیں کہا کہ عربی نو غصہ یہ ہے کہ میرے نال ایک بندے نے اس تو اچھی عمارت بنا لی ہے، ہوٹل بنایا وہ اچا ہے. اے عربی انہوں ٹھا کے وہ بھی اچا بنایا. عرب دے اندر برج خلیفہ دبئی دے اندر ہے جڑا 1 میل اچا، 1 میل وہ اونچائی ہے، اندازہ کر سکتے ہو. اور اس تو بھی اچا ہون بنا دے پے نے. نبی پاک 1500 سال پہلے آپ نے فرمایا جی عرب دے لوگ، یہ لوگ اج تو 100 سال پہلے دبئی دے اندر کھوتا بھی نہیں سی لبدا انہاں نوں، اور منگ کے روٹی کھاندے رہے نے. این کہ غریب سن یہ لوگ، انہاں نوں کوئی پتہ نہیں، صحرا ہی صحرا سی اور کوئی چیز نہیں سی اتنے. اج وہ لوگ بلڈنگاں بناندے نے تے فخر کردے نے کہ پوری دنیا دے واسطے وہ ایک ایسا پوائنٹ بن گیا جتے کاروبار بھی سب تو زیادہ ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے 1500 سال پہلے فرمایا سی کہ قیامت کی نشانی یہ ہے کہ نوکرانی اپنی مالکہ کو پیدا کرے گی، جمے گی. نمبر 2
عرب کے لوگ اونچی اونچی عمارتیں بنائیں گے اور ایک دوسرے پر فخر کریں گے. یہ ساریاں چیز پھر کہتے ہیں کہ اس بندے نے پھر کیا کہ آپ نے سچ فرمایا اور وہ چلا گیا. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ اجے وہ گیا ہی سی نا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کیا کہ جاؤ بھائی اینو لے کے آؤ, اینو بلا کے لے کے آؤ. تے اسی گئے فٹافٹ انہوں بلانے واسطے, مسجد کے باہر نکلے تو بندہ لبا ہی نہیں. اسی آخیا یا رسول اللہ وہ بندہ تو غائب ہو گیا کہ وہ نہیں کتے بھی لبا. تے آپ نے فرمایا کہ وہ بندہ ہے ہی نہیں سی, وہ جبریل علیہ السلام انسانی شکل دے وچ آئے سن تاکہ وہ سوال پوچھ کے تانوں دین سکھان جڑے سوال تسی نہیں پوچھتے. اے جبرائیل علیہ السلام سن جڑے انسانی شکل دے اندر آ کے انہوں نے وہ سوال پوچھے جڑے کہ عام طور تے لوگ نہیں پوچھتے تاکہ تانوں تہاڈا دین سکھاون. ٹھیک ہے. اچھا اس حدیث جبریل یہ اندر اسلام دا پورا نچوڑ آ گیا. لیکن جڑی گل اسی کرنے پے ہیں امام جمعے والے دن یہ نصیحت کرتا ہے وچوں کہ اللہ تمہیں حکم دیتا ہے کہ عدل کرو اور احسان کرو. احسان دا مطلب سانو سمجھ آ گیا کہ سانو اللہ دا حکم ہے کہ دکھلاوے واسطے کوئی کام نہ کرے, چڑھو خطی واسطے کوئی کام نہ کرے, رسم دے وچ کوئی کام نہ کرے کیونکہ دوسرے کر دینا میں بھی کرنا, اور لا یعنی کام نہ کرے بلکہ جدوں بھی کوئی کام کرو پہلا سوچ لو کہ یہ کام میں صرف اور صرف اللہ دے واسطے کرن لگا, خالص ہو گئے, کیونکہ میرا اللہ جڑا ہے انہوں میں ہر وقت اپنے سامنے رکھنا. اور اگر اے نہیں تے میرا اللہ ہر وقت مینوں دیکھدا پیا کہ میں کی کرنا پیا. اور اگر میں اللہ واسطے ہی کام کیتا, انج کر کے کام کیتا کہ اللہ مینوں ویکھدا پیا ہے, تے پھر کی ہوئے گا کہ اللہ تعالیٰ نے کہا کہ اگر تو انج کر لیں گا تے پھر حل جزاء الاحسان الا الاحسان. اگر تو یہ سمجھنا ہے کہ میرا رب مینوں دیکھدا پیا تے میں بھی پھر تینوں دیکھدا رہاں گا, میں تیرا دھیان رکھاں گا. پھر حل جزاء کی بدلہ ہے احسان دا سوائے احسان دے. تو یہ سوچنا ہے کہ میرا رب میرے سامنے ہے تے میں بھی ہمیشہ تینوں پھر سامنے رکھاں گا. اور اگر اللہ سانو ہر وقت اپنی نظر تے رکھے تے اس تو وڈی پھر کیڑی گل. پھر قرآن مجید دے اندر آندا ہے کہ ان اللہ یحب المحسنین, ایسی سوچ رکھنے والے لوگوں سے اللہ محبت کرتا ہے. پھر فرمایا ان اللہ لمع المحسنین, لوگوں کے ساتھ تو اور لوگ ہوتے ہیں لیکن جو لوگ اپنے اعمال صرف اللہ کے لیے کرتے ہیں, احسان کا رویہ اختیار کرتے ہیں, ان کے ساتھ اللہ کھڑا ہو جاتا ہے. تے اس دعا دے نال اج دا درس ختم کرنے ہیں کہ اللہ تعالیٰ سانو اپنے اعمال دے اندر احسان دا رویہ اختیار کرنے دی توفیق عطا فرمائے. اور احسان اے ہے کہ کوئی بھی کام جدوں کریے صرف اے سوچیے کہ میں اللہ دے سامنے ہاں اور اللہ دی رحمت اور اللہ تعالیٰ میرے ہر عمل نو دیکھ رہا ہے. اللہ تعالیٰ سانو عمل کرنے دی توفیق عطا فرمائے. آمین. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین, الصلاۃ والسلام علی رسولہ الکریم. اللہم انت السلام ومنک السلام, تبارک ربنا وتعالیت یا ذا الجلال والاکرام. ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین. رب ارحمهما كما ربياني صغيرا. ربنا اغفر لي ولوالدي, ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما. اللهم اكفنا بحلالك عن حرامك واغننا بفضلك عمن سواك. اللهم إني أعوذ بك من عذاب القبر وفتنة المسيح الدجال وفتنة المحيا والممات. اللهم إني أعوذ بك من الماثم والمغرم. اللهم اشف مرضانا ومرضى المسلمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. حسبنا الله ونعم الوكيل, نعم المولى ونعم النصير. يا حي يا قيوم برحمتك نستغيث. اللهم أعنا على ذكرك وشكرك وحسن عبادتك. رب اغفر وارحم وأنت خير الراحمين. وصلى الله تعالى على رسول خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين.